بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن سیریز دا یہ دوجے لیکچر ہے۔ ایس تو پچھلے لیکچر وچ اساں مختصراً سورہ فاتحہ دے مضمون تے گل کیتی آئی تے اج اساں قرآن مجید دی دوجی تے ساریاں تو وڈی سورت جڑی 286 آیات تے مشتمل ہے اس تے گل کریں گے۔ ایس سورت یعنی سورہ البقرہ دے اگر مرکزی مضمون دی گل کیتی جائے تے اے دعوت ایمان ہے۔ پہلی سورت جڑی اوپننگ سورت ہے سورہ فاتحہ تے سورہ بقرہ، اگر انہاں دوواں سورتاں دے آپس وچ تعلق تے ریلیشن دی گل کیتی جائے تے یہ کہا جا سکتا ہے بھئی جیڑی گل پچھلی سورت یعنی اوپننگ سورت وچ سورہ فاتحہ دے وچ ذرا مختصر تے شارٹ بیان ہوئی ہے وہ اتھے سورہ بقرہ دے وچ تفصیل نال بیان کیتی گئی ہے۔ اس تے نزول دے بارے اگر گل کیتی جائے تو یہ بیشتر حصہ جڑا نازل ہویا ہے وہ مدینے وچ نازل ہویا ہے۔ جدوں ساڑے پیارے آقا پیارے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ تو مدینہ ہجرت کر کے گئے تو بیشتر حصہ ہجرت دے شروع دے وچ نازل ہویا۔ جدوں ساڑے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ سن تو مکہ دے حالات ہور سن۔ ہون آقا مدینے وچ نے تو مدینے اور مکہ دے حالات وچ بہتا فرق ہے۔ مکہ اور مدینہ دے حالات وچ کتنا فرق ہے؟ نمبر 1، مکہ دے لوکی مشرک سن تو بلکہ مدینہ دے وچ جڑے لوگ نے وہ یہودی نے۔ نمبر 2، مکہ دے لوگ وحی نبوت تے قیامت جے تصورات نہیں سی جان دے، وہ بت پرست تو مشرک سن۔ لیکن جڑے مدینہ دے لوگ نے وہ وحی نبوت تے قیامت جے تصورات تو واقف نے، وہ اہل کتاب نے، وہ یہ چیزاں جان دے نے، وہ یہ شعور رکھ دے نے۔ لیکن پھر پرابلم کی ہے؟ انہاں لوکاں دا پرابلم ہے سی پئی انہاں نوں اپنے آپ تے کچھ اتنا ناز ہے، اتنا گھمنڈ ہے، اتنا غرور ہے تو منن واسطے تیار ہی نہیں کہ نبوت کسی اور نوں کس طرح مل سکتی ہے۔ اصل خطاب تے صورت وچ یہودیاں نال ہے، انہاں دی اصلاح دی گل کیتی گئی ہے تو انہاں دی زندگیاں وچ اصل دے وچ بہتا بگاڑ پیدا ہو گیا ہے۔ کس طرح؟ انہاں دے عقائد، انہاں دے رسوم تے رواج عجیب شکل اختیار کر گئے سن۔ دین تو لوکی اس طرح نکل گئے سن کہ دین دی روح جس چیز نو آکھیا جاندا ہے وہ انہاں وچوں مکمل طور تے مفقود ہو گئی آئی، ختم ہو گئی آئی۔ اس صورت وچ مسلماناں نال خطاب کر گئے، انہاں نوں لوکاں نوں یہ دسیا گیا پئی تانوں آخری شریعت دا امین بنا کے بھیجا گیا ہے، تساں اس دی قدر کرو۔ کئی واری مسلماناں نوں جگایا گیا پئی یہودیاں دی ایکٹیویٹیز انہاں دی سرگرمیاں تو آگاہ رہو، باخبر رہو۔ اے تواڈے دلاں دے اندر شکوک پیدا کردے نے، شبہات پیدا کردے نے، تواڈے دل کھٹے کردے نے، انہاں دیاں گلاں تے کن نہ دھرو۔ اگر اس صورت دے ایشوز دی بات کیتی جائے تو ایک آکھیا جا سکتا ہے کہ اس صورت دے وچ کئی ایشوز تے گل کیتی گئی، جس طرح پہلے گزرے مسلماناں دی تاریخ، نیکی تے اس صورت وچ جنہاں 3 لوکاں دی گل ہوئی ہے انہاں دے وچ مسلمان، غیر مسلم تے منافق شامل نے۔ مکہ دے وچ جڑے لوکی آباد آئے انہاں نوں اسلام دا کوئی تصور نہ آیا، وہ نہیں سی جان دے، مگر اتھے دے لوکی انہاں تو بہت مختلف نے۔ جڑے لوگ غیر مسلم آئے انہاں دا معاملہ ایسی پئی وہ ایمان نہیں لے کے آئے، مگر جڑے لوگ منافق سن اور وہ زیادہ خطرناک آئے، وہ اندروں ہور سن تو باہر تو ہور۔ اے اس صورت دا مختصر خلاصہ ہے تے اس صورت تے تفصیلی گفتگو آنے میرے تفصیلی لیکچرز وچ ہوگی۔